یار نہ گالاں کڈیا کر اپنی بیوی نوں، کیوں کمزور بیوی تے ظلم کرنا ہے، کیوں کمزور بہناں تے ظلم کرنا ہے؟ اگر کھانے دے اندر تھوڑا جہا نمک گھٹ پی جائے، تھوڑی جی مرچ زیادہ پی جائے، اپنے بہو دا جینا حرام کر دینا ہے، اپنی بیٹی جوان دا جینا حرام کر دینا ہے، اپنی بیوی دا جینا حرام کر دینا ہے۔ تھوڑے جے ٹائم دے نال تیرے انہیں کپڑے استری اچھی طرح نہیں کیتے کہ وہ بیوی دے جھا کے سر تے سوار ہونا ہے۔ اور جس پیغمبر دی محبت دے اندر تسی 3 دن بہندے ہو، اس پیغمبر دی میں تمہانوں سیرت پڑھ کے سنا رہے ہیں۔ قرآن و سنت پروگرام دے اندر آنے والوں، پیغمبر دے گھر دے اندر کچھ بھی نہیں ملیا، ابو بکر صدیق دے گھر دے اندر گئے کچھ بھی نہیں ملیا، عمر فاروق دے گھر دے اندر گئے کچھ بھی نہیں ملیا، تینوں نا صحابہ کٹھے ہو گئے، اللہ دے نبی اسلام ایک انصاری صحابی دے باغ اندر چلے گئے۔ لو آخر تے درود پڑھو تے منہ مٹھا کرو تے میں گل مکمل کراں۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم انصاری صحابی دے باغ اندر چلے گئے، اللہ دے نبی پاک علیہ السلام جس ویلے باغ دے اندر گئے نے، صحابہ بیان کر دینے سارے ذرا میرے ول ویکھیا جے میں متن پڑھ کے سناواں۔ اللہ دے پیغمبر انج جا رہے نے تے صحابہ بیان کر دینے باغ دے اندر ایک اونٹ ہے، انج اونٹ نے میرے پیغمبر وال ویکھیا، فلما نظر الجمل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی علیہ السلام دی طرف اونٹ نے ویکھیا، اے جڑا اونٹ ہے فبکل جمل جملا شدیدا، اے اونٹ جڑا زارو کے دار روئی جا رہا ہے۔ اللہ دے پیغمبر نو ویکھی جا رہا ہے تے اونٹ روئی جا رہا ہے، اللہ دے پیغمبر خاموش نہیں جے رہے۔ او قرآن و سننا پروگرام دے اندر آنے والو، تے میں نکتے دی گل کرنی چاہنا، جے کسے غریب نو ویکھو او دی مدد کرو، جے کسے روندے نو ویکھو او نو چپ کراؤ، جے ماڑے بندے نو ویکھو تے او دی تیمارداری کرو، کمزور بندے نو ویکھو تے او دی غربت دور کریا کر، نہ مذاق اڑایا کر کمزوراں دا، نہ غریباں دی عزت دے نال کھیلیا کر۔ اللہ دے نبی پاک علیہ السلام نے اونٹ ول ویکھیا تے روئی جا رہے نے، انج اللہ دے پیغمبر آئے نے فمسح ظفرا، اللہ دے نبی پاک علیہ السلام نے اونٹ دی کن پٹی دے ہاتھ پھیرے ہے، نبی علیہ السلام نے فرمایا من رب ھذا الجمل، اس اونٹ دا مالک کون ہے؟ فجاء فتم من الانصار، انصاری صحابی آ گئے کہندے نے اللہ دے نبی جی میں اس اونٹ دا مالک ہاں، حضرات ذرا سارے میرے ول ویکھیا جے۔ انج اللہ دے نبی پاک علیہ السلام نے اودے بازو تو پکڑ لیا تے ایک تاریخی جملہ ارشاد فرمایا، نبی علیہ السلام فرماندے نے الا تتقی فی ھذہ البہیمۃ شقاقا الیا، اے میرے صحابی اس اونٹ دے معاملے دے بارے دے اندر رب دے کولوں کیوں نہیں ڈر جاندا؟ اس اونٹ نے تیری مینوں شکایت لائی ہے۔ اللہ دے نبی جی صحابی تواڈا کام بہتا لیندا ہے، کام بہتا لیندا ہے تے چارہ مینوں گھٹ ڈالیا کردا ہے۔ حضرات میں رک کے تواڈے نال ایک گل کرنی چاہنا، جے اللہ پاک نے اس اونٹ دے توجہ میرے وال، جے اس اونٹ دے معاملے دے بارے دے اندر پوچھنا ہے تے دس رب نے انہاں نوکراں دے معاملے دے بارے دے اندر کیوں نہیں پوچھنا؟ اگر اللہ نے اونٹ تے جانور دے معاملے دے بارے دے اندر پوچھنا ہے، اللہ نے پھر تینوں کمزوراں دے معاملے دے بارے دے اندر کیوں نہیں پوچھنا؟ میرے وال رہے آل حدیث اللہ دی خاص توفیق دے نال بلا شبہ آل حق نے، آل حدیث نو اللہ رب رحمان نے دنیا تے اپنے پیغمبر علیہ السلام دی حدیث دا صحیح معنی دے اندر خادم بنایا، اور اسی اللہ دی خاص توفیق دے نال نہ ہی اللہ دے قرآن پاک اندر تحریف کیتی ہے، نہ ہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان اندر تحریف کیتی ہے۔ اہل حدیثوں، آج دی سالانہ عظیم و شان کانفرنس دے موقع دے میں ایک انتہائی اہم اپنے بچیانوں، بزرگانوں اور بھائیانوں سنجیدہ پیغام دینا چاہنا کہ اللہ دی توفیق دے نال تواڈا جنازہ بھی پیغمبر علیہ السلام دی حدیث دے مطابق، تسی جڑی اذان پڑھ دیو اذان دے الفاظ نے وہ بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق نے، تسی جڑا عقیقہ کر دے ہو وہ بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق ہے۔ اہل حدیث دی کوئی خوشی ویکھو، کوئی غمی ویکھو، اللہ دے فضل دے نال او دے اندر کوئی مبالغہ نہیں ہوئے گا، بلکہ میں ایتھوں تک کہاں تے مبالغہ ارائی نہیں ہوئے گی، پوری توجہ میرے وال، ایتھوں تک کہاں تے مبالغہ ارائی نہیں ہوئے گی۔ تسی اللہ دے فضل دے نال عشاء دی نماز با جماعت پڑھی ہے، حضرات جیڑی اسی نماز پڑھیے یہ بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث تو ثابت ہے
آج دی میری سنجیدہ گفتگو ان میرے نوجوانوں واسطے کہ جڑے معاشرے دے اندر امن چاہتے نے، معاشرے دے اندر پیار چاہتے نے، معاشرے دے اندر محبت چاہتے نے۔ اہل حدیثوں میں کیڑی کیڑی تواڈے نال گل کرا، اللہ دی قسم نہ تے تواڈا یقین کڑیاں تے، نہ تہاڈا یقین منکیاں تے، نہ تہاڈا یقین چھلیاں تے، بلکہ اہل حدیث دا اگر بچہ بھی ہوئے، اس نو بھی کوئی پریشانی آئے تو ڈائریکٹ اپنے پیدا کرنے والے رب نو پکاردا ہے۔ اہل حدیث دی کوئی ماں ہوئے، اہل حدیث دی کوئی بہو ہوئے، اہل حدیث دی کوئی بیٹی ہوئے، اگر بیٹی دا مسئلہ بن جائے تب رب دے در تے آ کے سجدہ ریز ہو جاندی ہے۔ بیٹے والوں پریشانی آئے اللہ دا دامن نہیں چھوڑ دے۔ او اہل حدیثو جڑی نماز پڑھ دے ہو، نماز دے اندر سینے تے ہاتھ باندھ دے ہو، منو پیدا کرنے والے کبریا دی کبریائی دی قسم ہے حضرات، میں اللہ دے قرآن نو لفظ با لفظ پڑھے ہے، میں صحیح البخاری پڑھی ہے، میں مسلم پڑھی ہے، میں ابو داؤد پڑھی ہے، میں نسائی پڑھی ہے، میں ترمذی پڑھی ہے، میں ابن ماجہ پڑھی ہے، میں بلوغ المرام پڑھی ہے، مشکات المصابی دا مطالعہ کیتا ہے، جوامی المسادید نو میں پڑھے ہے، حضرات مسندات نو میں پڑھے ہے، مصنف عبد الرزاق نو میں پڑھے ہے۔ اللہ دی خاص توفیق دے نال منو قرآن و حدیث دا ایک ایک حرف پڑھ کے وہ طریقہ نظر آیا ہے جڑا طریقہ تواڈے حویلی بہادر شاہ دی اس جامعہ مسجد دے اندر نماز دا ہے۔ حضرات جے سینے تے ہاتھ باندھ دے ہو، اے بھی میرے پیغمبر دے کولو ثابت ہے، امام دے پیچھے اونچی آمین کہندے ہو، اے بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ آئیے میں جڑا ایک خاموش اختصار دے نال پیغام دینا چاہنا، اہل حدیثوں میں تانوں سلام پیش کرنا، اگر پیغمبر دی آخری وصیت نو منیا تے اہل حدیث دے فرد نے منیا، پیغمبر دی آخری وصیتاں تے عمل کیتا ہے، اہل حدیث نے عمل کیتا ہے۔ حضرات میں بخاری پڑھ کے گل مکانی چاہنا، پوری توجہ میرے وال رہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تے آخری وقت آ گیا ہے، اما جی عائشہ سلام اللہ علیہا بیان کر دیاں نے، نبی پاک علیہ السلام نے فرمایا میری عائشہ 7 مشکیزیاں دا پانی لے کے آؤ، 7 مشکیزیاں دا پانی اکٹھا کیتا گیا، پیغمبر دے سر مبارک تے بہایا گیا، پیغمبر نو پہلے گشیے، لیکن اللہ دے نبی علیہ السلام نو جس ویلے فاقہ ہویا نا تے پیغمبر نے ایک گل کیتی ہے، وہی گل میں تہاڈے نال اج دے اس پروگرام دے اندر کرنا چاہنا۔ لو پوری مسجد دے اندر بہار پیدا کرو جناب محمد، ادھرلے ساتھی بھی سارے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے والوں، محبت کرنے والوں، سنو لوگو اس مسجد دے اندر ساڈا پیغام کی ہے۔ آئیے لوگوں میں جڑا پیغام دینا چاہنا، اہل حدیثوں میں تانوں سلام پیش کرنا، تسی پیغمبر دی آخری وصیت نو منیا۔ توجہ میرے وال سارے ساتھی ذرا میرے وال ویکھیا جی، اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے، فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ میرے پیغمبر دا نماز پڑھنا، میرے پیغمبر دا قربانی کرنا، میرے پیغمبر دا مرنا تے میرے پیغمبر دا جینا اللہ پاک واسطے وے۔ آئیے لوگو اما جی عائشہ سلام اللہ علیہا بیان کر دیاں نے روایت صحیح البخاری دے اندر، اما جی عائشہ فرماندیاں نے پیغمبر دے آخری ویلا آ گیا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دی زبان مبارک بھی حرکت نہیں کر رہی، انج میں کان لگا کے سننیاں تے اللہ دے نبی پاک علیہ السلام نے فرمایا میری عائشہ معوذتین پڑھ کے میرے تے دم کر دیو۔ حضرت عائشہ فرماندیاں نے میں کلوز برب الفلق تے کلوز برب الناس پڑھیا، اللہ دے نبی پاک علیہ السلام نو میں دم بکیر دیتا ہے۔ حضرات ذرا میں کسے نکتے اور پوائنٹ دے دوانوں لے کے جانا چاہنا، اللہ دے نبی پاک علیہ السلام نو جس ویلے افاقہ ہو گیا ہے، نبی علیہ السلام نے ایک جملہ ارشاد فرمایا، اللہ دے پیغمبر دی آخری تے پہلی وصیت غور کرو، نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اے میری عائشہ امت نو پیغام دے دیو، میرے صحابہ دے ذریعے پیغام دے دیو، اللہ یہودیاں تے لعنت کرے، اللہ عیسائیاں تے لعنت کرے جنہاں نے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ
بنایا۔ حضرات میں سننے نسائی پاک دے اندر پڑھے ہیں نبی علیہ السلام نے آخری وقت توجہ میرے والے انج ہاتھ اٹھائے، اللہ دے پیغمبر فرما رہے نے لا تتخذو قبری عیدا، اے میرے صحابہ میری قبر تے میلہ نہ لگایا جے۔ حضرات میں جامع ترمذی دے اندر پڑھے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا لا تتخذو قبری سجدہ، اے میرے صحابہ میری قبر تے سجدہ گاہ نہ بنایا جے، قبر تے سجدہ نہ کریا جے۔ حضرات میں صحیح مسلم دے اندر پڑھے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ میری قبر نو چونا گچ نہ کریا جے۔ کسے حدیث دی کتب دے اندر میں پڑھے ہیں میرے صحابہ میری قبر نو پکیاں نہ بنایا جے، میرے صحابہ میری قبر تے موم بتی یا اگربتی نہ لگایا جے۔ حضرات آئیے پیغمبر دی آخری وصیت اہل حدیث و عمل کرنے والوں، اللہ دی منو عزت دی قسم ہے اپنے حویلی بہادر شاہ دے قبرستان نو جا کے چیک کرو، چنگ دے قبرستان نو چیک کرو، میرے نال فیصلہ باد دے اندر آؤ میں قبرستانہ نو چیک کراواں، اگر ان قبرستان دے اندر ایک اہل حدیث دا فرد ایسا نظر آئے گا کہ جنہیں پیغمبر دی آخری وصیت عمل کیتا ہوئے، اہل حدیث دا باپ فوت ہوئے، اہل حدیث قبر نو کچیاں بناندا ہے، اے دی والدہ دی ڈیتھ ہوئے اے قبر نو کچیاں بناندا ہے، اہل حدیث قبر تے چونا گھچ نہیں کردا، اہل حدیث قبر تے دھیا نہیں جلاندا، اہل حدیث قبر نو ایک بلش تو زیادہ اونچا نہیں کردا، اگر قبر کوہان والی بناندا ہے اہل حدیث دا فرد بناندا ہے، او منو پیدا کرنے والے کبریائی دی قسم ہے اہل حدیثو، اگر میرے علماء منو اجازت دیر، میرے اللہ دا قرآن منو اجازت دے، میرے پیغمبر دا فرمان اجازت دے، میری بخاری اجازت دے، میری مسلم اجازت دے، میری جوامی المسانید اجازت دے، میری صحاح ستہ اجازت دے، میں اہل حدیث دے ہر فرد دے ہر بشر دے ماتھے تے لفظ اہل حدیث لکھ کے ٹور جاواں، اللہ نے اتنی خیرت عطا فرمائی ہے جے تو گل کرے نا میری عقیدت دی کہ میں قبر تے مجاور بن کے کیوں نہیں بندا، اللہ دی قسمیں جے قبر تے مجاور بننا جائز ہوندا، میرے کو اولیاء اللہ دیاں قبراں موجود نے، میرے کو امام البانی رحمہ اللہ دی قبر موجود ہے، میرے کو اس جنگ دے قائد حضرت عبدالعلیم یزدانی رحمہ اللہ دی قبر موجود ہے، اگر قبر تے مجاور بننا جائز ہوندا میں زندگی کھپا دیندا، خطابت چھوڑ دیندا، معاملات چھوڑ دیندا، میں امام عبداللہ امجد چھدوی رحمہ اللہ دی قبر تا جا کے مجاور بندا کہ جنہ دے کولوں میں بخاری پڑھی ہے لیکن لوگوں میں قبر تے مجاور کیوں نہیں بندا، اہل حدیث بلا شبہ اہل حق نے، اللہ نے سنت دی غیرت عطا فرمائی ہے، اہل حدیث نے اپنی عقیدت نو پیغمبر دی سنت تے قربان کر دیتا۔ حضرات یہ ہوئی ساڈا پیغام ہے۔ آئیے میں دوسری دلیل دے کے اجازت چاہنا، پورے مجمع دے اندر بہار پیدا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک دا قرآن آیا، توجہ فرمانا ذرا، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی، اللہ دے نبی پاک علیہ السلام دی آخری ویلا آ گیا ہے لوگوں، میں جڑی تواڈے نال بڑی اج دے اس پروگرام دے اندر اہم گل کرنی چاہنا، پوری توجہ دے نال میری آخری گل نو سماعت فرمانا۔ اما جی عائشہ فرماندیاں نے کہ اللہ دے نبی نے جس ویلے گل مکمل کر لئیے انج میں اللہ دے پیغمبر والا کان لگایا تے اللہ دے پیغمبر علیہ السلام نے دو باتاں ارشاد فرمائیاں، اللہ دے پیغمبر فرماندے نے میری عائشہ امت دے لوگاں نو پیار دے دیو، امت دے لوگاں نو پیغام سنا دیو، الصلاۃ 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 وما ملکت ایمانکم، حوالے دا ذمہ دار اللہ دے نبی پاک علیہ السلام فرماندے نے میری عائشہ امت دے لوگاں نو کیا جے بیماری دے اندر بھی نماز نہیں چھڈنی، سفر دے اندر بھی نماز قضا نہیں کرنی، حضر دے اندر بھی نماز نہیں چھڈنی۔ آئیے لوگوں میں جڑا تانوں پیغام دینا چاہنا، میں اللہ دا واسطہ دے کے کہندا جے نمازی بنو، فجر دے پکے نمازی بنو، ظہر دے نمازی بنو، عصر دے نمازی بنو۔ نبی پاک علیہ السلام نے کی فرمایا آخری موقع دے میرے صحابہ اپنی نمازاں دی پرواہ کریا جے۔ او لوگوں میں تواڈے نال بڑے دکھ دی گل کرنا، اللہ دی قسم اہل حدیثاں دے گھر جا کے چیک کر لو، میں کئی ایسے گھرانیاں نو جاندا جے گھر دے اندر فجر دی نماز بچی نہیں پڑھدی، بیٹا فجر دی نماز دا چور ہے، باپ فجر دی نماز دا چور بن گیا، اے دی بہو
बहू जड़ी है फजर दी नमाज दे अंदर चोरी कर दी है। वो लोगों मैं बड़ी माजरत दे नाल तुहानू कहना चाहना, मैनू माफ करे जे अज भी जिस घर दे अंदर फजर दी नमाज नहीं ना पढ़ी जाती, अल्लाह दी कसमें उत्थे शैताना दा डेरा लग चुके हैं। जिस घर दे अंदर फजर दी नमाज जवान तेरी बेटी नहीं पढ़दी, समझ ला शैताना दा डेरा, समझ ला खबीस नपाकां दा डेरा। खंडरात उत्थे वसदे ने, तरह तरह दे मामलात उत्थे हुंदे ने। लेकिन लोगों में अपने बुजुर्गां नू सलाम करना, असी पिंडां दे अंदर जाईदा, हाथ दे अंदर टारच पकड़ के मोबाइल दी लैट दे नाल रात नू अद्धी रात वेले ये दाढ़ी सफेद लैके ये जिस्म कुबड़ा लैके मस्जिद दी जीनत बन रहे हैं, अपने रब नू राजी कर रहे हैं। वो लोगों मोले रब ने क़यामत वाले दिन पाना है। जदों क़यामत वाले दिन आवाज आएगी सलामुन कौलन मिर रब्बिर रहीम, आज अल्लाह दी तरफों तुहाडे ते सलामती होए। लेकिन लोगों याद रखिया जे आज भी जड़ा मेरा नौजवान, जड़ी मेरी नौजवान भैन रात नू गंदे मैसेज, गंदियां कालां, गलत किस्म दी वीडियोज वेंदा, रातां क्लबां दे अंदर गुजारदा, तरह तरह दे मामलात करदा, लड़कियां नाल तेरे राबते ने, गंदे प्रोग्राम वेंदा, बाप नू तू तू कह के बुलाना, रब दे कुरान दा हया नहीं करदा, पैगंबर दी हदीस दा हया नहीं करदा। फजर दी नमाज जे बिस्तर ते बर्बाद करना, मैं तुहानू पैगंबर दा एक फतवा सुनाना। अल्लाह दे नबी इस्लाम ने फरमाया फाहुवल खबीस, जेड़ा बंदा फजर दी नमाज छड़ देंदा बड़ा वड्डा शैतान जे। नबी अली इस्लाम ने फरमाया मा बाल शैतान फी उजू नहीं, जेड़ा बंदा फजर दी नमाज सूरज निकलन तो पहले पहले नहीं पढ़ लेंदा, समझ लो शैतान ने उहदे कन्ना दे विच आके पेशाब कर दिता है। आइए लोगों में अल्लाह दा वास्ता दे के कहना, नबी पाक इस्लाम दी आखिरी वसीयत गौर करो। दो गल्लां मैं मुकम्मल कर चुके हैं। पहली अल्लाह दे पैगंबर ने फरमाया इस मौजू नू याद करो ते लोगां दे अंदर आम करो, कब्रां नू सजदा गाह नहीं बनाना। दूसरे नंबर ते मेरे पैगंबर ने फरमाया मेरे सियाबा अपनियां नमाज़ां दी परवाह करनी है। तीसरी बात ते मेरा सलाम। अम्मा जी आयशा फरमांदियां ने अल्लाह दे पैगंबर इस्लाम दी जुबान मुबारक हल्की हल्की हरकत कर रही है। इंज मैं दोबारा कन लगाया ते अल्लाह दे नबी इस्लाम ने तीसरा जुमला इरशाद फरमाया। नबी पाक इस्लाम फरमांदे ने वमा मलकत ऐमानुकुम, सारे जरा मेरे वाल वेखिया जे, वमा मलकत ऐमानुकुम, मेरी आयशा लोगां नू पैगाम दे दियो इन्हां कमजोरां दा ख्याल करना, नौकरां चाकरां दा ख्याल करना। घर दे अंदर जे कोई काम वाली बच्ची रखी ओदी इज्जत दे नाल नहीं खेलना। अल्लाह दी कसम मेरे फैसलाबाद दे अंदर कई ऐसे वाक़े मौजूद ने, जवान बच्ची है घर दे अंदर काम कर दी है ते गंदी अख दे नाल वेखदा है, जालिम अख दे नाल वेखदा है, ओदी इज्जत दा हया नहीं करदा, ओदे पर्दे दा हया नहीं करदा। ओ लोगो याद रखिया जे अज दे इस प्रोग्राम दे अंदर तालिब इल्म दा पैगाम की है। अगर तेरे घर दे अंदर काम करन वास्ते आ गई है, अगर तेरा कोई नौकर आ गया, मुलाजम आ गया, हजरात प्यार दे नाल पेश आया कर, मुहब्बत दे नाल पेश आया कर। अल्लाह दे नबी पाक इस्लाम ने फरमाया वमा मलकत ऐमानुकुम, इन्हां कमजोरां दा ख्याल करना। हजरात मैं एक वाकया आखिर दे मुस्लिम दे अंदर सुना के इजाजत जाना। मेरे और तुसां दे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम गर्मी दा मौसम है। अल्लाह दे नबी पाक इस्लाम अपने घर दे अंदर तशरीफ फरमाने। 9 बीवियां दे घर दे अंदर मेरे पैगंबर ने पता कीता है खाने वास्ते चीज कोई नहीं मिली। अल्लाह दा वास्ता जरा वाकया दे बल्ले बन्निया जे, नबी अलैहिस्सलाम दियां बीवियां दे घर दे अंदरों खाण वास्ते कुछ भी नहीं मिलिया। लेकिन वेख लो मेरे पैगंबर दे अंदर सबर किन्ना है, अल्लाह दे पैगंबर दे अंदर बहादुरी किन्नी है। घर कुछ भी नहीं ते बीवी नूं मंदा नहीं जे बोलिया। यार ना गालां कटिया कर अपनी बीवी नूं, क्यों कमजोर बीवी ते जुल्म करना, क्यों कमजोर भैनां ते जुल्म करना। अगर खाने दे अंदर थोड़ा जिहा नमक घट पै जाए, थोड़ी जी मिर्च ज्यादा पै जाए, अपने बहू दा जीना हराम कर देना, अपनी बेटी जवान दा जीना हराम कर देना, अपनी बीवी दा जीना हराम कर देना। थोड़े जे टाइम दे नाल तेरे उन्हें कपड़े इस्त्री अच्छी तरह नहीं कीते, क्यों बीवी दे झाके सिर ते सवार होना। और जिस पैगंबर दी मुहब्बत दे अंदर तुसी 3 दिन बहिंदे हो, उस पैगंबर दी मैं तुहानू सीरत पढ़ के सुना रहा। कुरान और सुन्नत प्रोग्राम दे अंदर आने वालों, पैगंबर दे घर दे अंदर कुछ भी नहीं मिलिया। अबू बकर सिद्दीक दे घर दे अंदर गए, कुछ भी नहीं मिलिया। उमरे फारूक दे घर दे अंदर गए, कुछ भी नहीं मिलिया। तीनों ना सहाबा इकट्ठे हो गए, अल्लाह दे नबी इस्लाम एक अंसारी सहाबी दे बाग अंदर चले गए। लो आखिर ते दरूद पढ़ो ते मुंह मिठा करो ते मैं गल मुकम्मल करा। जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وسلم انصاری صحابی دے باغ اندر چلے گئے اللہ دے نبی پاک علیہ السلام جس ویلے باغ دے اندر گئے نے صحابہ بیان کردے نے سارے ذرا میرے ول ویکھیا جے میں متن پڑھ کے سناواں اللہ دے پیغمبر انج جا رہے نے تے صحابہ بیان کردے نے باغ دے اندر ایک اونٹ ہے انج اونٹ نے میرے پیغمبر ول ویکھیا فلما نظر الجمل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی طرف اونٹ نے ویکھیا اے جڑا اونٹ ہے فبکل جمل جملا شدیدا اے اونٹ جڑا زارو کے دار روئی جا رہا ہے اللہ دے پیغمبر نو ویکھی جا رہا ہے تے اونٹ روئی جا رہا ہے اللہ دے پیغمبر خاموش نہیں جے رہے او قرآن و سننا پروگرام دے اندر آنے والو تے میں نکتے دی گل کرنی چاہنا جے کسے غریب نو ویکھو او دی مدد کرو جے کسے روندے نو ویکھو او نو چپ کراؤ جے ماڑے بندے نو ویکھو تے او دی تیمارداری کرو کمزور بندے نو ویکھو تے او دی غربت دور کریا کر نہ مذاق اڑایا کر کمزوراں دا نہ غریباں دی عزت دے نال کھیلیا کر اللہ دے نبی پاک علیہ السلام نے اونٹ ول ویکھیا تے روئی جا رہے نے انج اللہ دے پیغمبر آئے نے فمسح زفرا اللہ دے نبی پاک علیہ السلام نے اونٹ دی کن پٹی دے ہاتھ پھیرے نبی علیہ السلام نے فرمایا من رب ھذل جمل اس اونٹ دا مالک کون ہے فجاء فتم من الانصار انصاری صحابی آ گئے کہندے نے اللہ دے نبی جی میں اس اونٹ دا مالک ہاں حضرات ذرا سارے میرے ول ویکھیا جے انج اللہ دے نبی پاک علیہ السلام نے اودے بازو تو پکڑ لیا تے ایک تاریخی جملہ ارشاد فرمایا نبی علیہ السلام فرماندے نے الا تتقی فی ھذہ البہیمۃ شقاقا الیا اے میرے صحابی اس اونٹ دے معاملے دے بارے دے اندر رب دے کولوں کیوں نہیں ڈر جاندا اس اونٹ نے تیری مینوں شکایت لائی ہے اللہ دے نبی جی صحابی تواڈا کم بہتا لیندا ہے کم بہتا لیندا ہے تے چارہ مینوں گھٹ ڈالیا کردا ہے حضرات میں رک کے تواڈے نال ایک گل کرنی چاہنا جے اللہ پاک نے اس اونٹ دے توجہ میرے وال جے اس اونٹ دے معاملے دے بارے دے اندر پوچھنا تے دس رب نے انہاں نوکراں دے معاملے دے بارے دے اندر کیوں نہیں پوچھنا اگر اللہ نے اونٹ تے جانور دے معاملے دے بارے دے اندر پوچھنا اللہ نے پھر تینوں کمزوراں دے معاملے دے بارے دے اندر کیوں نہیں پوچھنا حضرات میں کئی ایسے تاجراں نو جاندا جے اللہ دی قسم چھوٹا جہا بچہ انہاں دے کولوں کام کردا ہے اونوں چاٹاں وی ماردے نے اونوں ظلم بھی کردے نے انہوں زیادتی بھی کردے نے حضرات یاد رکھیا جے طالب علم دا اج دا پیغام اللہ دے پیغمبر دی آخری تیسری وصیت تے غور کرو میرے پیغمبر نے فرمایا ہے کہ نوکراں دے نال پیار کرنا اگر نوکراں تے تو ظلم کرنا سمجھ لے تو پیغمبر دا محب نہیں اگر نوکراں تے زیادتی کرنا سمجھ لے تو پیغمبر دا عاشق نہیں اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا حضرات میں ابن ماجہ دے اندر پڑھے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر تیرا نوکر تیرے کول کام کردا ہے ملازم تیری دکان تے کام کردا ہے آپ اگر مٹن کھانا ہے ملازم نو بھی مٹن کھلا اگر آپ بیف نہ روٹی کھانا ہے انہوں بھی بیف کھلا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اپنے نال بٹھا کے کھلانا ہے لوگو اے ہوئی ساڈا پیغام جے اے ہوئی ساڈی دعوت ہے حضرات میں تین گلاں تواڈے نال مکمل کیتیاں نے پہلی گل اے جے پیغمبر دی آخری وصیت ہے کہ اسی قبراں تے مجاور نہیں بننا دوسری گل اے کدے نماز نہیں چھڈنی تیسری گل اے وے کہ نوکراں دے نال پیار کرنا ہے کیوں جی پیار کرنا ہے جی اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین